وہابیاں دے کولوں میں دور نہ تو جا وہابیاں دے کو آج چٹ پیا پٹنا اے میرے آفا صاحب دا جلسہ ہی بڑا عظمت والا ہے وہابیاں دے کولوں میں دور نہ تو جا وہابیاں دے کولوں میں دور نہ تو جا نیڑے بے کے سون ساڑے دل دی صدا نیڑے بے کے سون ساڑے دل دی صدا دل دی صدا کیے نیڑے بے کہ سون ساڑے دل دی صدا حسن و حسین ساڑے دل دی ہے جا حسن و حسین ساڑے دل دی ہے جا حسن و حسین ساڑے دل دی ہے جا قسم خدا دی سب تیرا دیں خدا صحابی رسول ساڑے دل دی ہے جا قسم خدا دی سب تیرا دیں خدا صدیق تے فاروق ساڑی اکھیاں دے تارے نے صدیق تے فاروق ساڑی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے گل سنیں گے صدیق تے فاروق ساڑی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے بولنا پینا انڈتے صدیق تے فاروق ساڑی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے معاویہ دے شان نو تو اے میں نہ گٹا معاویہ دے شان نو تو اے میں نہ گٹا معاویہ دے شان نو تو اے میں نہ گٹا قسم خدا دی سب تیرا دیں خدا علی دیاں بچیاں دی بڑی اچھی شان علی دیاں بچیاں دی بڑی اچھی شان علی دیاں بچیاں دی بڑی اچھی شان اونا دیو شان وچ رب دا قرآن اونا دیو شان وچ رب دا قرآن پڑھ لے قرآن ساڑے نیڑے نیڑے آ پڑھ لے قرآن ساڑے نیڑے نیڑے آ قسم خدا دی سب تیرا دیں خدا خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا